میرے ابیرا کلے کلے کر کے ایک ایک تسبیح دے دانے دی طرح لوگ ختم ہوندے جا رہے نے۔ میرے ابیرا ایسے لوگ بھی بیٹھے نے آندے نے حضرت جی رمضان دا مہینہ آ رہا، پچھلے رمضان دے اندر جدو امی آوازاں دے کے اٹھان دی سی نا، بیٹا اٹھ جا سحری دا ویلا ہو گیا وے، سحری دا ویلا پتر روزہ رکھ لے۔ تے کئی ایسے نوجوان نے ایس مہینہ شروع ہونے والا وے، ماں دیاں مٹھیاں آوازاں نو ترس جان گے، آج ماں ہمیشہ واسطے دنیا تو چلی گئی۔ ایسے نوجوان نے جدو باپ سینے لا کے اٹھاندا میرا پتر اٹھ کے روزہ رکھ لے، او باپ دیاں آوازاں نو ترس جان گے۔ میرے ابیرا اے پھر رمضان آیا لیکن جان والے مڑ کے واپس نہیں آئے، کئی آمدے پیارے ایسا دنیا تو چلے گئے نے۔ میرے ابیرا رمضان دا مہینہ پتہ نہیں رمضان پانا بھی نصیب ہونا کہ نہیں ہونا، پتہ نہیں رمضان تو بعد عید بھی ویکھنی ہے نصیب ہونی ہے کہ نہیں ہونی۔ یار آج اکثر نوجواناں دیاں موتاں ہو رہی نے۔ میرے ابیرا اے رمضان آ رہا وے، میں اللہ دا واسطہ دے کے کہاں گا غفلت دے اندر نہ گزاری، اے مہینہ ہی اپنی ساری زندگی دے گناہ رب دے سامنے پیش کر دے۔ جدوں پہلی رات آ جاوے میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام حضرت ابو ہریرہ کہندے نے فرمایا جدوں رمضان دی پہلی رات آ جاندی ہے نا تے اللہ تعالی بندے دی زندگی دے سارے گناہاں نو معاف کر دیندے نے۔ تے کئی ایسے بدبخت نے جنہاں نو رمضان دا مہینہ بھی نصیب ہو جاندا لیکن شراب نوشی تو باز نہیں ہوندے، جنہاں دی زندگی اندر رمضان پھر آیا وے لیکن نشہ کرن تو بعد نہیں ہوندے، جنہاں دی زندگی اندر رمضان پھر آیا منہ دے اندروں گالیاں بکھن تو باز نہیں ہوندے، پھر رمضان دا مہینہ آیا لیکن اینا زناکاریاں تو باز نہیں ہوندے، جنہاں دی زندگی دے اندر رمضان دا مہینہ پھر آ گیا اللہ دیاں نافرمانیاں تو باز نہیں ہوندے۔ نانا میرا بیر مرکز ام القرآن دے اندر آنے والو سمندری دے روشن ضمیرو میں پیغام دینا چاہنا یارا چند دنہ تو بعد رمضان آ رہے آوے میرے پیغمبر دے صحابہ انتظار اندر ہوندے سن رمضان دا مہینہ کدو آوے گا، اے مہینہ رحمتہ والا، اے مہینہ برکتہ والا، اے میرے ابیرا رمضان دا مہینہ لوٹ لو یارو رحمت رب دی ندی اللہ دے کرم دی چڑی ہوئی ہے۔ میرے ابیرا رمضان آ رہے آوے مسلمان دا خوشی دا دن آ رہے آوے، مسلمان کئی جوم جان گے رمضان دا مہینہ پا کے میرے پاک پیغمبر فرمان دینے پہلی رات گناہاں نو معاف کر دیتا جاتا، جڑا بندہ رمضان دا ایک روزہ رکھ دا اللہ تعالیٰ زندگی دے گناہ معاف فرما دیندے نے۔ میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بدبخت انسان ہے او بے ایمان انسان ہے جنہیں رمضان دا مہینہ پایا وے لیکن رمضان دی قدر نہیں کی دی۔